بسم اللہ الرحمن الرحیم. صاحب صدر دی اجازت ہو. میری خوش قسمتی ہے کہ میں یہ پلیٹ فارم تو ادبی تنظیم کون دے تمام ممبران تو مشکور ہاں کہ انہیں اتنا سونا پروگرام سجائے. میری بئی قسمتی ہے خوش قسمتی جو میرے دو استاد اتنا موجود ہیں. سائیں عدیل بخاری صاحب تے بس قمر الزمان صاحب جنہیں گنے ساں پرائمری تک پڑھ دے رہے گے سے. تمام دوستیں نا بہت شکریہ. خاص طور پہ اجمل بھائی، عمیر بھائی، مجدم جتنا بھی گروپ ہے سارا الحمدللہ سارے سونے سونے لوگ ہیں. تے انہاں سونے سونے لوگوں کی قربت رہے تھے جو کو جی تھے سارے کنوں وہ حال حاضر ہے. مرشد مخمور کلندری صحیح نال روح دا گانڈھا ہے. انہاں نال ساری فیس بک تے ملاقات تھوڑی بہتی ہے لیکن انہاں ایک دفعہ میری خواہش تے بہت مہربانی کی تھی میرے غریب خانے تے میرے کنے آئے ہن چوری چوری ملاقات ہے. آج آمنے سامنے ملاقات ہے لمبی ملاقات ہے سے انشاءاللہ ہاں ٹھردہ پہ بہت سونا پڑ گئے. تے صاحب صدر دی ایک دفعہ والی اجازت نال کہ مسافر حسینے دا باہواں تے ٹر دے. مسافر حسینے دا باہواں تے ٹر دے میرے دل دی دھڑکن تے ساہواں تے ٹر دے. مسافر حسینے دا باہواں تے ٹر دے میرے دل دی دھڑکن تے ساہواں تے ٹر دے. میں منگدا ہاں آزر دعا کچھ نہ تھی ویس اون دے ناز دیکھو ہواواں تے ٹر دے. کیا کہنے واہ واہ واہ. مسافر حسینے دا مسافر حسینے دا باہواں تے ٹر دے میرے دل دی دھڑکن تے ساہواں تے ٹر دے. میں منگدا ہاں آزر دعا کچھ نہ تھی ویس اون دے ناز دیکھو ہواواں تے ٹر دے. میں منگدا ہاں آزر دعا کچھ نہ تھی ویس اون دے ناز دیکھو ہواواں تے ٹر دے. انا دی کندھی اسار سکدوں انا دی کندھی اسار سکدوں ہے پیار تونے وسار سکدوں. جے تو نکھڑدا ہے کھلتے آزر اساں بھی کلہیں گزار سکدوں. انا دی کندھی اسار سکدوں ہے پیار تونے وسار سکدوں. جے تو نکھڑدا ہے کھلتے آزر اساں بھی کلہیں گزار سکدوں. او میں کو پیون دا شوق رکھدا او میں کو پیون دا شوق رکھدا تے مرتے جیون دا شوق رکھدا. تو اک تو آزر پلیندہ رہون میں مست تھیون دا شوق رکھدا. او میں کو پیون دا شوق رکھدا او میں کو پیون دا شوق رکھدا تے مرتے جیون دا شوق رکھدا. تو اک تو آزر پلیندہ رہون میں مست تھیون دا شوق رکھدا. میں کو کاواں تھا آج دھون دے کیا دوڑے واہ واہ واہ. کیا کہنے واہ واہ. میں کو کاواں تھا آج دھون دے من رب دا نا بہ چپ کر دے. میں جان دی ہاں نہیں ڈھول آندہ نہ کر کان کان بہ چپ کر دے. واہ واہ واہ. میں جان دی ہاں نہیں ڈھول آندہ نہ کر کان کان بہ چپ کر دے. تیری کان کان کر کر وانگوں ہے میرا سڑ دے ہاں بہ چپ کر دے. تیری کان کان کر کر وانگوں ہے میرا سڑ دے ہاں بہ چپ کر دے. جڑا آزر میرے ہتھ وچ ہے ہو لگسی تھا بہ چپ کر دے. واہ واہ واہ. کیا کہنے بخاری صاحب واہ واہ واہ. جڑا آزر میرے ہتھ وچ ہے یہ لگسی تھا بہ چپ کرتے. اور سارے من مندر وچ کوئی مورت جدہ جچے نہ اسا نہیں نچ دے. سارے من مندر وچ کوئی مورت جدہ جچے نہ اسا نہیں نچ دے. لکھ سارے من مندر وچ کوئی مورت جدہ جچے نہ اسا نہیں نچ دے. کہیں دول نغارے بین دی لہ بت رچے نہ اسا نہیں نچ دے. لکھ ہجر دی دھونی دکھ دی رہے مچ مچے نہ اسا نہیں نچ دے. بت آزر تابے روح دے ہے روح نچے نہ اسا نہیں نچ دے. واہ واہ واہ. کیا کہنے سے واہ واہ واہ. بت آزر تابے روح دے ہے بت آزر تابے روح دے ہے روح نچے نہ اسا نہیں نچ دے. اور تو غزل دیکھو شیر. خدا وا خیر پکھی دی
خداوا خیر پکھی دی اندھی پہلی اڈاری ہے آہا آہا خداوا خیر پکھی دی